ساری جماعت دی اور وقت کی ضرورت ہے آج کل دے دور دے وچ پر فتن دور دے وچ جتھا بھی نعرہ لایا کرو تاجدار ختم نبوت دا نعرہ ضرور لایا کرو کیونکہ یہ نعرے تو بغیر سارا کوئی گزارا نہیں اچھی بولو نا سبحان اللہ اچھا آپ پتی گانے پیر سے ریت رہے گئے تو یہ سبحان اللہ رہ گئی تو میں 5:30 تک ویسا لنگاری پکا پیا ہو سی بالکل تیار ہو سی او ہے روحانی کی او جسمانی غذا تے جڑا کوئی میں درس بیٹھا رہنا اے ہے روحانی غذا کھاون پیون کول بغیر تے گزارا کہیں نہیں نہ یہی تا وقت کی ضرورت تھی تو پاک نبی دے غلامو چس نال بیٹھ کے سنو میں جو یہ جڑا سفر کر کے مظفر گڑھ تو آیا تساں دوستاں کنے محبت گنن آیا تے میرے صحیح میں کو کہ سکو چس نال قرآن سناوی اگر میرا ذوق ہوے تو میں سناواں چا قرآن نا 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 میں ڈیلی سبحان اللہ دی اللہ سیاں جڑا ہون اچھی سبحان اللہ کے ہی سال مدینہ دی حاضری ہو سبحان اللہ اللہ سیاں جڑا ہون اچھی سبحان اللہ کے اج رات ون کے سمے خواب سونے نبی دا دیدار نصیب ہو دیکھو پتہ لگے حضور دے عاشق آئے بیٹھن حضور دے نوکر آئے بیٹھن سونے چہرے الحمدللہ تجھے چہرے چمکنے پین تو میرے پاک محبوب دے غلاموں میں اکثر آدرانا پتر او چنگا ہوندے وے جڑا پیو دی تعریف سن کے خوش تھی وے شاگرد او چنگا ہوندے جڑا استاد دی تعریف سن کے خوش تھی وے مرید او چنگا ہوندے جڑا اپنے پیر دی تعریف سن کے خوش تھی وے امتی او چنگا ہوندے جڑا اپنے نبی دی تعریف سن کے خوش تھی سبحان اللہ ماشاءاللہ چنگی اولاد دی یہ نشانی ہے جو پیو ماں دا نام گھن کے ٹھردن انہاں دی عزت کرندن ادب کرندن تے چنگے امتی دی یہ نشانی ہے حضور دے نام تے ٹھردن اوے ماما کو دعا کرو حضور دے نام تے ہر بندہ نہیں ٹھردا اوے لوگ ٹھردن